السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی حال اے؟ صحت ٹھیک اے؟ الحمدللہ، افضال بھائی، تسی سناؤ، سب خیر خیریت اے؟ الحمدللہ، دعاواں۔ بھائی جان، تہاڈیاں نا زیادہ ویڈیو پنجابی چ ویکھیاں نیں، تہانوں مطلب اردو یا انگلش نہیں آندی؟ افضال بھائی، گل ایہہ وے کہ جتھوں تک اردو دا تے انگلش دا تعلق اے نا، تے میرا ایم اے جیہڑا اے نا، جی جی۔ پہلا ایم اے، جی۔ اوہ میرا سی ماس کمیونیکیشن وچ، جی جی۔ میڈیا دے وچ سی۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ اور اوہدے وچ میں میڈیم انگریزی رکھیا سی، اردو نہیں سی۔ واہ جی واہ۔ تے اوس توں بعد میں ایم اے اردو کیتا اے۔ اچھا۔ یعنی اردو تے انگریزی دا جتھوں تک تعلق اے نا، الحمدللہ، اگر عبور نہیں نا، تے کافی لوکاں نالوں زیادہ اردو وی آندی اے تے انگلش وی آندی اے۔ واہ، ماشاءاللہ۔ تے فیر پنجابی تساں کیوں چوائس کیتی؟ سب توں وڈی جیہڑی وجہ اے نا، ایہہ ساڈی ماں بولی اے۔ ماشاءاللہ جی، ہاں جی۔ ساڈی، بالکل۔ ماواں پنجابی بولدیاں نیں۔ جی جی۔ اگر اوہدے پیراں تھلے جنت اے، تے فیر اوہناں دے منہ دے وچوں نکلی جیہڑی بولی اے، زبان اے، بے شک۔ اوہدا کی مرتبہ ہووے دا؟ اس چیز نوں مد نظر رکھدیاں ہویاں میں پنجابی نوں ترجیح دینا واں۔ باقی ساریاں بولیاں ساڈے سر اکھاں تے نیں، اردو ساڈی قومی زبان اے۔ جی جی، اچھا۔ تے اج فیر تسی پنجابی وچ سانوں کی، اج دا کی کلام اے پنجابی وچ، کی لکھیا تساں؟ ٹک ٹاکر، حالانکہ میں خود وی ٹک ٹاک تے ویڈیو اپلوڈ کرنا واں، جی جی۔ یوٹیوب تے وی کرنا واں، حاجی صاحب۔ جی جی۔ اوہناں دے بارے چ کجھ ایسیاں گلاں دسن لگا واں، اسی کدی غور نہیں کیتا۔ اچھا اچھا، جی۔ ٹک ٹاک سٹار کر لو گل، ٹک ٹاک سٹار کر لو گل۔ کر لو گل، دو تے اک چار کر لو گل۔ کر لو گل۔ واہ، کیا بات ہے جی۔ سمجھ آئی اے؟ جی جی۔ دو تے دو چار ہوندے نیں۔ ہاں جی، دو تے دو چار۔ دو تے اک چار نہیں ہوندے، جی جی۔ ناممکن اے۔ ہاں جی، ہاں جی۔ اسے طرح سٹار دی اک تعریف اے۔ پوڈکاسٹاں وچ ایہہ نالے۔ اچھا۔ پوڈکاسٹاں وچ ایہہ نالے، جی جی۔ شو دی مہک بہار، واہ۔ کر لو گل۔ کر لو۔ تسی ویکھ لوو، وڈے توں وڈا شو ہووے، ہاں جی۔ ٹک ٹاکر آ رہے نیں۔ اوہناں دی اج کل مانگ وی اے جی۔ اوہناں دی مانگ اے اپنے ویوز ودھان واسطے۔ بچپن وچ اسی ویہندے سی جی، اک اداکار آ رہیا اے یا کوئی مطلب گلوکار آ رہیا اے۔ اج کل ٹک ٹاکر ہی۔ کھلاڑی کوئی وڈا سٹار ہوندا سی۔ تسی دی موضوع چنیا۔ ہاں۔ ہاں جی۔ یعنی سٹار ہی ایہہ رہ گئے۔ واہ۔ سیانیاں دا جے ہووے اکٹھ، سیانیاں دا جے ہووے اکٹھ۔ ہووے اکٹھ، اگے آپ سرکار، واہ۔ کر لو گل۔ کر لو گل۔ یعنی دانشور وی، ہاں جی۔ ٹک ٹاکراں نوں سمجھیا جاندا اے۔ جیہڑے دوسرے دانشور نیں، اوہ سارے کھڈے لین لگ گئے نیں۔ اوہناں دا تے ناں نشان ہی کوئی نہیں رہیا جی۔ ٹیلنٹ دے چپ لیبل لگے۔ واہ۔ ٹیلنٹ دے چپ لیبل لگے، اصل ٹیلنٹڈ خوار، واہ۔ کر لو گل۔ واہ۔ بیں بیں 24 گھنٹے جیویں۔ واہ۔ بیں بیں 24 گھنٹے جیویں مکھیاں دی بھنکار، کر لو گل۔ ہاں جی۔ رمضان دے وچ مختلف چینلز اپنی نشریات چلاندے نیں۔ ہاں جی، ہاں جی، چلاندے۔ اوہدے وچ کی ہونا اے؟ دین سکھانا نیں رمضان وچ۔ ایہہ ٹک ٹاکراں جی۔ ٹک ٹاکراں سکھانا اے۔ ہاں جی۔ اوہناں نے مہمان ہونا اے۔ دین والے تے بندے ہونے کوئی نہیں۔ آؤنا کوئی نہیں۔ جی۔ دین سکھانا نیں رمضان وچ، قیامت دے آثار، کر لو گل۔ المیہ اے بڑا وڈا۔ المیہ اے نا۔ بڑا وڈا المیہ۔ کہ علماء پچھے رہ جان گے، ایہناں نے اگے آ جانا اے۔ جی، جی۔ چینل دی وی مجبوری اے کہ ساڈا چینل زیادہ لوکی ویکھن۔ ویو لین واسطے لوک کردے۔ بالکل۔ ضیاع ایہناں اک دن ہونا اے، ضیاع ایہناں اک دن ہونا اے، سٹاروں سپر سٹار، کر لو گل۔ ہاں۔ اگر ایہہ اج سٹار نیں، فیر ایہناں سپر سٹار۔ ایہناں سپر سٹار ہو جانا اے۔ واہ جی۔ حالانکہ سپر سٹار ہون واسطے بڑی اہلیت اور قابلیت چاہیدی اے۔ ٹک ٹاک سٹار، کر لو گل، دو تے اک چار، کر لو گل۔